میرے نبی نے خطبہ پڑھیا ہے تے سامنے چودھری کھڑے نے آقا فرماندے نے مکے دے چودھری ہو تسا میرے گل چ کپڑے پا کے وٹ دیتے مینوں او وی یاد میرے تے تسا اوجریاں رکھیاں مینوں او وی یاد میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں مینوں او وی یاد میرے خبیب نو مکے دے چوک چ 40 دن تک سولی تے ٹنگ چھڑیا مینوں او وی یاد میرے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچ دے رہے ٹپ دے کولیاں تے لٹان دے رہے مینوں او وی یاد میری زنیرہ دیاں اکھاں دے اندر تسا گرم سلائیاں کر کے پھیر دیتیاں آج بھی مکے دیاں دیواراں چ منوں زنیرہ دیاں چیخاں سنائی دے رہیاں نے مینوں او وی یاد میری سمیہ نو تو اٹھانا بن کے جسم دو ٹکڑے کر دیتا مینوں او وی یاد میرے قتل دے منصوبے بنائے مینوں او وی یاد شیب ابی طالب دی جیل تے اندر مینوں 2.5 سال تک بیوی بچیاں سمیت تو قید کیتا میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہیا مینوں او وی یاد کیڑا ظلم ہے جڑا تسا میرے تے میرے صحابہ تے نہیں کیتا پر مینوں دسو اج میں محمد تواڈے نال سلوک کی کراں اگوں آندے نے تو وی کریم ہے تیرا باپ بھی بڑا کریم سی آقا فرماندے نے انتم الطلقاء لا تسریب علیکم اليوم او مکے والےو جویں یوسف نے پراواں نو معاف کیتا سی جاؤ میں محمد نے تھانوں معاف کر چھڑیا ہے یہ 2000 دا 2000 ہی پڑھ لیندے وَنَشْهَدُ اللَّهَ إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ اور رشتہ دارانو توڑن والے ہو بھراواں نال لڑن والے ہو تھانوں نبی تو زیادہ تے تھوڑے بھراواں نے دکھ نہیں دیتے بول دے